اللہ ذوالجلال فرماندے نے اسا ان پڑھاں دے اندر جاہلاں دے اندر اپنا آخری نبی مبعوث فرمایا جدو ہر پاسے اندھیرے ہی اندھیرے اللہ دیاں نافرمانیاں دے اندھیرے احکام الحاکمین دیاں قدم قدم تے حکم عدولیاں ہو رہی انہیں کتے شرک دے اندھیرے کتے بدعات دے اندھیرے کتے اللہ دیاں نافرمانیاں دے اندھیرے اے تمام اندھیریاں وچ اسا اپنے مصطفیٰ نو توحید و سنت دا روشن چراغ دے کے مبعوث فرمایا اور نبی پاک علیہ السلام تشریف لے آئے انداز کیے فرماندے نے مکے چان چڑھیا جگلو ہوئی مکے چان چڑھیا جگلو ہوئی تے سونا کفر دی رات مٹان آیا راہ پھلیاں جاندیا راہ پھلیاں جاندیا تے گلی باغ بہشت دکھان آیا غوطے خان بحر ظلمات اندر غوطے خان بحر ظلمات اندر ہاتھ پڑ سونا بنے لان آیا تے سانو دیو مبارکاں آن لوگو سانو دیو مبارکاں آن لوگو او ساڑے ستے نصیب جگان آیا اس گئے گزرے معاشرے دے اندر گئے گزرے دور دے اندر اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوب پیغمبر علیہ السلام نو مبعوث فرمایا اور نبی پاک علیہ السلام آپ دی آمد تو پہلے دا ذرا اندازہ تے کرو مکے دا خصوصاً اور عرب دا عموماً ذرا حالات دا جائزہ لو اور سیرت دیاں کتاباں دا مطالعہ فرمائیے عرب دی پہلی تاریخ دا مطالعہ کریے جو نبی پاک علیہ السلام تو پہلے دا معاشرہ گزر رہے ہیں اللہ میری توبہ میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی سوجہ محترمہ تے میری تواڈی اماں جان حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا اما جتھے لیٹی اللہ تیری قبر تے رحمت دی برخہ نازل فرمائے ماں جی فرما دیا نے عرب دے حالات